کیتا ہے کہ حضرت مسلم بن عامر علیہ رحمہ ایک بہت بڑے ولی کامل ہوئے نے. امام جلال الدین سیوطی جیسا بھی عظیم بندہ، نقل کرن والی عظیم ہستی. حضرت مسلم بن عمر رضی اللہ تعالیٰ یہ بھی بہت اللہ دا برگزیدہ بندے. انہوں نے سفر کر رہے تھے، سفر کردیاں اللہ اکبر، دوران سفر رستے وچ قبرستان آیا. دل کیتا ہے قبرستان والے نو میں نالے تھے دعا کراں تے نالے تھے ویکھاں کو قبراں کھودن والے نال کچھ چند گھڑیاں میں گزاراں اودے نال گفتگو کراں. حضرت مسلم بن عامر آندے نے میں دعا کر کے فارغ ہویا تے میری نظر پئی قبراں کھودن والے دے تے میں او دے قریب چلا گیا تے میں آکھیا قبراں کھودن والیا اے قبراں کدوں دیاں کھود رہی ہیں؟ انہوں نے کہا جناب میرا باپ بھی یہ ہوئی کام کردا سی تے میرا باپ دا انتقال ہو گیا، ادو بعد میں اودی جگہ تے ڈیوٹی دے رہا تے قبراں کھود رہا. حضرت مسلم بن عامر آندے نے میں انہوں پوچھیا تیری زندگی دے اندر قبراں کھود دیاں یا تو اپنے والد دے نال کدی آیا ہووے قبر کھود دیاں، تیرے نال کوئی واقعہ رونما قبرستان دے اندر ہویا ہووے تے اس گل تو ذرا پردہ ہٹا. کائنات علیو حضرت مسلم بن عامر آندے نے انہیں میرے نال گفتگو شروع کی تھی تے آندے اے بابا جی ایک واقعہ میرے نال رونما ہویا میں بھولنا بھی چاہواں تے بھلا نہیں پاندا. بڑا عجیب قسم دا واقعہ حضرت مسلم بن عامر آندے نے اے بتاؤ کی واقعہ ہویا؟ انہیں کہا جناب میں تے قبراں کھودنا، لوگ میرے کول قبر خریدے نے اپنا مردہ وچ دفن کر کے چلے جاندے نے، میں نہ دی قبراں دی دیکھ بھال بھی رکھنا وا لیکن قبر خریدی جاندی ہے او دے پیسے دیتے جاندے نے تے میں کدی ایک قبر کدی دو قبراں کدی تین قبراں کھود دینا، جنہ ٹائم مل جائے میں کھود لینا تے لوگ آ کے خرید کے اپنا مردہ دفن کر دینے. حضرت مسلم بن عامر آندے نے او مینوں قبرستان کے اندر قبراں کھودن والا آندا ہے. ایک دن میں ایک قبر کھودی، دو کھود لیا تے میں تیسری قبر بھی کھودن لگ پیا، ادھی قبر میں تیسری کھود لئی تے مینوں بہت زیادہ تھکاوٹ ہو گئی. میں ارادہ کیتا باہر نکلا تے سائے دار درخت نیچے بیٹھ جاواں تے چند کڑیاں گزار کے پھر کھودنا. پھر خیال آیا شام پیندی ہے پئی جلدی نال کھود کے چلا جانا وا ہن گھر جا کے ہی آرام کراں گا. انہیں آکھیا میں ساری قبر کھود لئی، تینوں قبراں کھود کے جدوں میں باہر نکلیا تے دو گھوڑ سوار آئے نے، او دو گھوڑیاں تے کوئی سوار آئے نے، ایک دائیں کھڑا ہو گیا ہے پہلی قبر دے، ایک بائیں کھڑا ہو گیا ہے، او قبراں دے دائیں بائیں کھڑا ہو گیا ہے تے دائیں جانب والا کہہ رہی ہے بائیں جانب والے نو لکھ دے. او پوچھ دے پیا کی لکھنا ہے تے کتنی لکھی جانی ہے؟ حضرات گرامی ذرا توجہ چاہنا وا بڑی قابل غور بات ہے. انہیں کیا لکھ دے 12 میل چوڑائی تے لمبائی اس قبر دی لکھ دے. 12 میل چوڑائی تے 12 میل لمبائی پہلی قبر تے انہیں لکھا لیا. دوسری قبر دی آیا انہیں کیا لکھ دے. انہیں پوچھیا کی لکھا تے کتنا لکھا؟ انہیں کیا حد نگاہ لکھ دے جتھوں تک نظر جاندی ہے دائیں بائیں اس قبر نو اے نہیں کشادہ لکھ دے. نہیں کشادہ لکھ دے. انہیں کہا دوسری قبر تو تیسری قبر تے آ گئے. تیسری قبر تے آ کے انہیں پھر آکھیا لکھ دے. لکھن والے اس گھوڑ سوار نے پوچھا کی لکھا تے کتنا لکھا؟ انہیں کہا ہاتھ دے درمیان جڑا فاصلہ ہے نا
ہاتھ دے درمیان توجہ ہے میرے ال اے ہاتھ ہے نا پورا اے دے درمیان اس انگوٹھے تو لے کے اس انگل تک اے دے درمیان جڑا فاصلہ ہے پورا ہاتھ بھی نہیں درمیان بس اینا لکھ دے گھٹن سختی عذاب بربادی پریشانی تکلیف اذیت پشیمانی یہ ساری علامتاں لکھ دے ایک ہاتھ دے درمیان دا فاصلہ انہیں کہ جدوں نے تیسری قبر دی نشانی لکھائی کہ نہ لکھ ایک گل کر کے وہ اکھاں تو اجل ہو گئے میں ہوں اس انتظار وچ کہ ہن میں وینا انہاں قبراں چ کون کون آوندا ہے تے انہاں دی ہسٹری زندگی دی کی اس انتظار وچ میں ہن گھر جان نو دل نہ کرے تے شام بالکل قریب آندا انتظار کردا رہیا تے کردیاں ایک جنازہ آیا تے چند افراد میلے کچیلے انہاں دے کپڑے انج کہہ لو کہ 8 10 15 ایتھوں تک انہیں تعداد بیان کیتی ہے کتاباں چ ہوندا ہے مسلم بن عامر علیہ رحمہ ہم نے چند افراد ایک جنازہ لے کے آئی تے جدو جنازہ لے کے آئے انہاں میرے نال قبر دا سودا کیتا تے میں انہاں نال پیسے طے کر لے قبر انہاں میرے کولوں خرید لئی تے میں پوچھیا اے کون ہے انہاں کیا غریب ہے غربت دا ستایا ہویا ہے چند افراد ہی دے جنازے چاہے ہن وی انج ہی نہیں ہوندا ہن وی امیر مر جائے تے بڑی دنیا جاندی ہے غریب مر جائے تے الا ماشاءاللہ غریباں نال اج وی ظلم ہے غریباں دی غربت دی وجہ تو امیراں دا انہاں تے سایہ تے شفقت دا ہاتھ ہی کوئی نہیں اللہ اکبر کبیرہ اے تہاڈی گل ہی نہیں چشتی دی بھی ایہی گل ہے امیر مر جانا تے چشتی اوتھے ٹر جانا غریب مر جانا تے میں بھی کوئی نہیں جانا اے میری تہاڈی پوزیشن ایک جیسی ساڈی زندگی ہے وے اللہ اکبر کبیرہ حضرات توجہ سمجھو آج منو تانوں اے تے سبق حاصل کرنا چاہیے حضرات گرامی آندا پہلی قبر انہاں خرید لئی بندہ غریب نہ کیا ہے غربت دا ستایا لیکن بندہ ٹھیک ہے نمازی ہے متقی سی پرہیزگار ہے نماز دی پاسداری کردا رہیا ہے قبر کنی کھلی ہے 12 میل دائیں بائیں ہیں اتنی قبر دی کھلی انہیں آکھیا وہ دفنا کے چلے گئے تے چند منٹ گزرے ایک جنازہ ہور آ گیا تے صرف 4 افراد نے 4 پائی چکی ہوئی ہے تے جدو میرے قریب آئے انہیں آکھیا قبر خریدنا ہے اسا مردہ دفن کرنا ہے انہیں آکھیا ٹھیک ہے سودا کر لو لیکن یہ مرن والا کون ہے او دے دل وچ خیال سی اے جڑا ہون قبر والا آ رہی ہے اے دی قبر حد نگاہ کشادہ ہے اے کوئی بڑا عظیم بندہ ہے انہیں آکھیا قبر والا کون ہے اے مرن والا کون ہے انہیں آکھیا ایک مسافر ہے لیکن نمازی ہے متقی ہے پرہیزگار ہے تے مسافر بھی ہے تے غریب بھی ہے مسافر بھی غریب بھی نمازی بھی متقی بھی پرہیزگار بھی اللہ اکبر کبیرہ اے غربت دا ستایا گھروں نکلی ہے سفر کر دیا ساڑھے کھاؤں میں پہنچی ہے چند دن تو بعد دا انتقال ہو گیا اے دے کفن دفن دا بھی کسے نو خیال تے احساس نہیں سی اسی بس 4 افراد اسا مل کے پہلے دا کفن خریدیا ہن تیرے کولے دی قبر خریدنا آئے اسی اینو آپ ہی دفن کرن واسطے آ گئے اگو قبراں کھودن والے دیاں کھانم ہو گئی آندے اے مسافر غریب نمازی
متقی پرہیزگار ہے تے تساں دے کفن دفن دا انتظام کیتا ہے تے میں وی تواڈے کولوں قبر دی اجرت نہیں لیندا قبر دا معاوضہ نہیں لیندا میں وی رضائے خدا واسطے قبر دا معاوضہ چھڑ دیتا کائنات علیو انہاں دفن کیتا تے چلے گئے آندا چند گھڑیاں گزریاں ہویا کہ ایک جنازہ آیا اس جنازے وچ بڑی دنیا شریک ہے بڑے بڑے ہمارا بڑے بڑے زمارا آئے نے کدی چار پائی نو اگوں کندہ کدی پچھوں کندہ دین واسطے لوگ بیتاب نے تے لوگ بڑے کثیر تعداد نال شامل نے میں ایک صاحب نو پوچھیا اے مرن والا کون ہے انہیں آکھیا ایک امیر زادے دی بیوی ہے امیر زادے دی بیوی دا انتقال ہویا ہے انہیں آکھیا دے زندگی دا حوال کی ہے انہیں آکھیا امیر زادے دی بیوی اے دی زندگی عیش و عشرت وچ گزری ہے بے پردگی وچ گزری ہے اے بازاراں دی رونق رہی ہے اے کچھ محفلاں دی زینت بھی بن دی رہی ہے تے اریانی تے فحاشی والا لباس پہن کے گزار دی رہی ہے کائنات علیو او قبر کھودن والا اپنا سر پکڑ کے بیٹھ گیا اندے مولا میں پچھلے آدھی معافی چاہنا اللہ اج میری توبہ قبول کر لے مینوں نمازی بھی بنا مینوں تلاوت قرآن کرن والا بھی بنا اے مولا انجدہ بنا میں قیام رکوع سجود ایک مصلی ہوئے تے زبان تے تیری حمد دا نغمہ ہوئے اللہ اکبر یا رسول زندگی چند روزہ جی میں جڑا روح داد بیان کیتی ہے اے حضرت امام جلال الدین سیوطی نے نقل کیتا ہے حضرت مسلم بن عامر رضی اللہ تعالی اے توجہ دیو کو سبق حاصل کریے زندگی اپنی نیکیاں دی طرف نماز دی طرف قرآن دی تلاوت کردیاں گزاریے زندگی دا مول پہ جائے خیال کرو رمضان شریف قریب ہے زندگی دا تو ویسے ہی نہیں پتا اتھوں اتر کے بھی گھر جانا ہے کہ نہیں باہر بھی نکلنا ہے ہوں ہی توبہ کرو استغفار کرو یا اللہ مہربانی فرما یا اللہ رحم فرما ساڈے پچھلے گناہاں دی سانو معافی عطا فرما آئندہ نمازی بنا متقی بنا پرے انج دا بنا تینوں بھی پسند آ جائیے تے تیرے رسول نو بھی پسند آ جائے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات زندگی دے حوال جڑے نے یہ کچھ اس انداز وچ گزارو کہ دنیا تے رویے تے شان نال تے موت آئے تے ایمان نال ایمان نال موت آئے دنیا تو جاندے ہو بھی ہے تے زبان تے کلمہ طیبہ جاری ہو ساری ہو